ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ۔ السلام علیکم جی، پنجابی کامکس کی آڈینس کیسے ہیں؟ ہن اسی پہنچ گئے آں جناب تاؤ بٹ۔ ایتھوں اسی ہن اپنا سفر تاؤ بٹ بالا واسطے شروع کراں گے۔ تے اسی کیل توں ٹرے ساں، 3 گھنٹے دی مسافت توں بعد نا اسی پہنچے ہاں تاؤ بٹ بالا۔ ایہہ ویکھو ساڈے اپنا رائیڈر۔ ہاں جی۔ منہ سانولا ہویا پیا۔ منہ سانولا ہویا پیا، کپڑے چٹے ہوئے پئے نیں۔ لیکن رستے دا مزہ آ گیا۔ رستہ تھوڑا دشوار ہے سی، تھوڑا بارش دی وجہ توں مسئلہ خراب ہویا، لیکن مزہ آیا سفر دا۔ پینٹ چیک کرو، کٹی کچا۔ ہور مسئلہ آیا تے فیر ودھ گھٹ نال۔ 20 کلومیٹر دا جیہڑا ٹریک ہے نا، 20 کلومیٹر دا ٹریک کچا ہے، باقی پکا ہے۔ ہاں جی۔ پر اوہ 20 کلومیٹر ٹریک جس ٹائم تسی طے کر کے تاؤ بٹ پہنچدے ہو، خوبصورتی ویکھو ماشاءاللہ۔ کشمیر دے فلیگ نیں۔ ایہہ اوہ پل ہے جیہڑی تاؤ بٹ بالا تک سانوں لے کے جائے گی تاؤ بٹ توں۔ ایہہ ساڈیاں بائیکاں جیہڑیاں نیں اوہ اپنا دریا دے کنارے کجھ دوست دھو رہے نیں۔ تے حاجی صفدر صاحب جیہڑے نیں اوہ اپنے موبائل تے کلے ہی لگے نیں۔ ہاں جی حاجی صاحب۔ ایہہ تاؤ بٹ ہے، پچھے کریم آباد ہے، جتھے فلم بنی جیہڑی بچی تے۔ اچھا۔ اوہ پچھے رہ گیا پنڈ۔ اوہ واپسی تے انشاءاللہ تہاڈے نال پورا وزٹ کراواں دے، تہانوں وکھاواں دے۔ صفدر بھائی۔ جتھے سلیمان خان نے فلم بنائی جیہڑی بچی تے، اوہ پنڈ پچھے دے۔ صفدر بھائی، غصہ نہ دے۔ آہ کیہڑی اپنا جیہڑی پاکستان آ گئی منی؟ نہیں، اوہ بچی والی ہے، سلیمان خان نے فلم بنائی ہے۔ اوہ فلم پچھلے پنڈ۔ کیہڑی ہے جی؟ کریم آباد۔ کریم آباد، اوہ بچی والی، منی والی۔ منی والی، جیہڑی منی نہیں آئی۔ سلمان خان تے پاکستان آیا ہویا ہے۔ چلو، ہور۔ پنڈ دا انہاں لوگوں دا، پنڈ دا ماحول دتا، میں پنڈ دی بچی انڈیا چلی گئی ہے۔ تے اس پنڈ دے وچ اسی اوتھوں گزر کے ہن اگے اسی آ گئے ہاں۔ واپسی انشاءاللہ تہانوں اوتھے ملاقات اس پنڈ دا۔ تے ساڈی حالت ویکھ لو، فیر وی اسی فٹ آں تے کھسا اساں پایا ہے تے پائی اساں رکھنا ہے۔ حاجی صاحب، ایہہ تہاڈا جیہڑا کھسا ہے، تہاڈا روایتی اپنا؟ ایہہ اپنے جیہڑا شہر حافظ آباد ہے نا، تے ایہہ اس ایریے دا اک بڑا جانا مڑ انگریزی اتے۔ او یار، ایہہ ماڑا موٹا ہونا چاہیدا ہے۔ بندے ماحول دے حساب نال ہر بندہ ویکھ کے آکھسی کہ میچنگ پوری کیتی۔ نال آواں، تہاڈا ذہنی توازن درست۔ میرا ہو گیا۔ ہاں جی سر۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے سر۔ اس بچے کا انٹرویو لیا ہے، کہہ رہا ہے کہ دو جگہ گھومنے کی ہے سر، دو جگہ پہ جا سکتے ہیں آپ۔ کیہڑی کیہڑی؟ کون کون سی جگہ ہے؟ کون کون سی؟ تاؤ بٹ بالا۔ تاؤ بٹ بالا۔ اور ششنانگ والی سائیڈ۔ اور اوپر ہائیکنگ کے لیے آپ جا سکتے ہیں۔ ہائیکنگ واسطے نہیں اسی جانا، سانوں کچھ نہیں، یہاں سے تاؤ بٹ بالا کتنا ہے؟ 5 منٹ تک ہے۔ نہیں، 5-10 منٹ اسی طرح بائیک پہ۔ اوکے۔ تو جو فش فارم ہے وہ کتنا ہے؟ وہ 2-3 منٹ، پکی روڈ ہے۔ پکی روڈ ہے؟ جی، جی۔ خوبصورت دونوں میں کون سی جگہ؟ جھیل کدھر، انڈیا کا بھی نظارہ نظر آئے۔ وہ تو ادھر ہے، وہ تو یہ فش فارم ہے۔ ادھر ہی جائیں گے پھر تو یہ۔ گھوما بھی ادھر ہی۔ جی، ادھر سے۔ پہلے ادھر چل۔ اوکے جی۔ آخری مقام ہے، اس توں اگے کوئی سڑک نہیں ہے، کوئی کجھ نہیں۔ ایہہ ہی ایہہ ویکھو جی، کجھ رستے بارش ہوئی ہے، جس دی وجہ توں ذرا ایہہ چیک کرو۔ ہاں جی، بارش دی وجہ توں کجھ فیر رستے ایندے سی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہی تے ایڈونچر۔ ہاں جی استاد جی، کیسا لگا تہانوں رستہ تاؤ بٹ توں بالا تاؤ بٹ؟ ہن میرے کول کھانیاں نیں چاٹاں، تسی سارا ٹبر اگے آ گئے تے میں تینوں پچھے چھڈ، اوہنوں میں نہ تھلے لے کے دھکا لا۔ ہاں۔ کہندا نہیں استاد جی، میری جتی بھریندی ہے۔ تے صحیح آہندا ہے نا۔ نہیں، تھلے۔ تسی ڈرائیونگ کس گل دی کر رہے سی؟ سکوٹر دا ٹل لوا لے، میں نال اپنا ٹل لا۔ 2 منٹ، 2 منٹ چھڈ دے۔ ٹل تھوڑا پیا، اپنے ڈھڈ دا باہلا۔ میں کہ ٹینکی تے ڈھڈ آیا۔ نہیں یار، میں تے شاہ سی وی دو آئے رستے چ، کدے شاہ نوں ملایا نہیں، کدے ٹل نہیں لوایا۔ 60 کلو دا ڈھڈ آیا ٹینکی تے، توں تھلوں حالت ویکھ۔ سکوٹر دی حالت ویکھ کے کی ہویا؟ کی ہویا سکوٹر نوں؟ بالکل ٹھیک ہے، آ ہی نہیں۔ کی ہے اینوں؟ اگوں باقر شاہ سانوں منگیا، دینا وی کوئی نہیں۔ تے باقر شاہ نوں نہیں پتہ منڈے کدے گئے نیں انجوائے کرن۔ کی حالت ہووے ہی ہے۔ اے ویکھ بہترین۔ یار گوسٹ رائیڈر نوں تسی چیک کرو، اے ویکھو۔ الحمدللہ جناب، سب توں اے تے سیم وچ وی پانی آیا۔ ایتھے توں کی لینا ہے؟ ایتھے کی لینا؟ سیم وچ پانی ہے سی یا نہیں سی ہے؟ سیم بھریتی ہے۔ ہاں جی جناب، اسی ہن تاؤ بٹ بالا پہنچ گئے آں۔ اکو ایتھے پل ہے، ٹھیک ہے، آ تھلے دریا ہے۔ تے کم از کم اسی نا 3 گھنٹیاں بعد ذلیل و خوار ہو کے۔ نہیں، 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 نہیں۔ ذلیل و خوار نہیں ہوئے۔ کی ہے؟ بہت مزہ آیا ہے، بہت مزہ آیا ہے۔ دھو کے فریش ہوندے آئے آں۔ ہاں، فریش ہوندے آئے ہو تسی۔ بھائی جان، ناشتہ کیتا ہے بڑا سوہنا۔ تے اے کمال دی ویکھو دریا۔ ہلے اوندے کم ویکھو، بوٹاں سنے وچ وڑ۔ تے او سنے بوٹاں ویکھ لو۔ ہیں؟ تے توں خسے سنے وڑ جا۔ ایدوں سنے خسے اسی وڑنا اے۔ ہیں، لینی چس اے۔ تے او رسی آخری جے۔ کیہڑی رسی؟ ایدھر، ایدھر۔ اونج خوبصورت میدان اونج بڑا اے۔ ماشاءاللہ، خوبصورتی ویکھو۔ اے انہاں دی لائن آف اے او آخری کنٹرول دی لائن آف کنٹرول اے، وی توں اگے نہیں جا سکدے۔